واہ اے میرے سونیا ربا، ایس واری تے اپنا خاص کرم کر دیتا ہے۔ چودھری صاحب، ایت کی تسی محنت بھی تے بڑی کیتی ہے تڑکا لا کے۔ آہو چودھری جی، ایس کر کے تے فصل بھی ہری بھری ہوئی ہے نا، کھچ کھچا کے۔ اوئے سب رب دی مہربانی ہے، بس ہن اے منافع کسے چنگی تھاں تے لگ جاوے تے کوئی کاروبار کر لئیے۔ اوئے کمالا نظر نہیں آ رہا چودھری صاحب، اوئے تسی آپ ہی تو انہوں شہر بھیجیا تڑکا لا کے۔ آہو اے تے میں بھول ہی گیا سی۔ سنا بھائی فضلو، کی حال ہے تیرا؟ کی دساں چودھری صاحب، اج کل حالات بڑے خراب آ، کاروبار چل ہی نہیں رہے، میں بہت پریشان۔ سلام چودھری جی۔ وعلیکم السلام۔ اوے آ بھائی کمالیا، او کتھے رہ گیا سی او توں؟ اج میں تہاڈے لئی ایک وڈی خوشخبری لے کے آیا واں۔ خوشخبری؟ او چھتی دس کی خوشخبری ہے کمالیا؟ تسی کہندے سی نا کسی چنگی تھاں تے بزنس کران گے۔ ہاں ہاں کمالیا، اگے دس۔ اپنے شہر فوٹا باز دی پرائم لوکیشن تے مروٹ روڈ تے اتحاد بزنس سٹی زبردست پلازا بن رہا ہے۔ چودھری جی، ایتھے واقعی وڈی خوشخبری ہے۔ لے بے فضلو، تیرا تے مسئلہ حل ہو گیا، چل چل کے دکانا بک کرائیے تے کاروبار شروع کریے۔ اے نہ ہوئے جو پورا پلازا مک جاوے تے اسی بکنگ نہ کرا سکے۔ اتحاد بزنس سٹی فورٹ عباس، نقد اور آسان اقساط پر بکنگ جاری ہے۔ مزید معلومات اور تفصیلات کے لیے رابطہ کیجیے 0313-666-8445، 0345-1399-999۔